الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب اللہ اے تشنگانے خون جوانا نے اہل بیت دیکھا تم کو ظلم کی کیسی سزا ملی کتوں کی طرح لاشیں تمہارے سڑا کیے گھوڑے پہ گور کو تمہاری جان ملی تم نے اجاڑا حضرت زہرا کا تم نے بوسنا تم خود اجڑ گئے تمہیں یہ بد دعا ملی آخر دکھایا رنگ شہیدوں کے خون نے سر کٹ گئے امانت تمہیں ذرا ملی اے تشنگانے خون جوانا نے اہل بیت اللہ کی حمد و ثنا کے بعد درود و سلام سید سروراں حامی بے کساں ماہتاب ازل جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ بے کس پناہ میں ہدیہ درود و سلام پیش فرمانے تو بعد گرامی کے حضرات تفصیل دے نال مختلف جمعات دے اندر ذکر اہل بیت ذکر امام علی مقام ذکر شہید کربلا سماعت کیتا اللہ کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ بے شک او لوگ کہ جیڑے تکلیف دیندے نے اللہ نو تے او دے رسول نو ان الذین یؤذون اللہ ورسولہ بے شک وہ لوگ کہ جیڑے اللہ نو تکلیف دیندے تے او دے رسول نو تکلیف دیندے
فرمایا لعنہم اللہ فی الدنیا والآخرہ، جڑے اللہ نو تکلیف دین او دے رسول نو تکلیف دین، فرمایا اللہ تعالیٰ دی لعنت ہے انہاں دے اوتے، صرف دنیا دے اندر فرمایا نا، لعنہم اللہ فی الدنیا، انہاں تے دنیا دے وچ بھی اللہ دی لعنت ہے، تے آخرت واسطے اللہ تعالیٰ نے انہاں واسطے عذاب مہینا، اہانت والا، ذلیل کر دینے والا اللہ کریم نے انہاں واسطے عذاب تیار کیتا ہے۔ ہن جڑا بندہ تکلیف دے اللہ نو، جڑا بندہ تکلیف دے او دے رسول نو، رسول اللہ دی تکلیف جڑی ہے وہ اللہ دی تکلیف ہے۔ اگر کوئی بندہ حضور نے آل بیت نو تکلیف دے تو گویا اینجی ہی ہے کہ انہیں رسول کریم سرور کونین نو تکلیف دیتی، تو جنہیں حضور نو اذیت دیتی، جنہیں حضور نو پریشان کیتا، گویا کہ اس بندے نے رسول اللہ نو تکلیف دیتی نہیں، اللہ نو تکلیف دیتی۔ تو جڑا بندہ اللہ نو تکلیف دے، جڑا بندہ اللہ نو تکلیف دے او دے رسول نو تکلیف دے، فرمایا لعنہم اللہ، اللہ تبارک و تعالیٰ دی لعنت ہے دنیا دے اندر اور آخرت دے اندر، اللہ تعالیٰ نے او دے واسطے دردناک عذاب تیار کیتا ہے۔ وہ لوگ جڑے جنہ لوکاں نے اہل بیت پاک نو تکلیف دیتی، جڑے سمجھتے رہے کہ شاید کہ ساری زندگی ساڈے کول دولت رہے گی، ساری زندگی دولت دے اندر اسی زندگی گزاراں گے، دولت واسطے آل رسول تے ظلم کیتا ہے۔ اے تے رسول اللہ دا خاندان ہے نا، اگر کسی عام بندے دے اتے کوئی بندہ زیادتی کردا ہے، کوئی ظلم کردا ہے، تے مرن تو پہلے انہوں ذلیل ضرور ہونا پہنتا ہے۔ ایک عام بندے واسطے کہ اگر کوئی بندہ کسی عام بندے نو تکلیف دے تو یقینی طور تے لوکاں نو ذلیل کرنے والا آپ ضرور ذلیل ہوتا ہے، لوکاں نو پریشان کرنے والا خود ضرور پریشان ہوتا ہے۔ لیکن وہ لوگ جنہ نے اہل بیت پاک تے ظلم کیتا ہے، وہ لوگ جنہ نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے خاندان دے اتے جناب والا ظلم دی اخیر کیتی ہے، اور اے سمجھتے رہے کہ چند دن جناب والا ہے دولت، شہرت، عزت، وزارت، مشارت، چند سالہ تو بعد ایسی ایسی موت مرے کہ سنن والے بھی حیران نے کہ ایڈی جلالت والی موت کیوں؟ اللہ تو فرما دے وہ لوگ جڑے اللہ نو تکلیف دین دن، وہ تو رسول نو تکلیف دین دن، فرمایا اللہ دی لعنت ہے۔ اگر کوئی عام بندے نو تکلیف دے، اگر عام بندے نو کوئی پریشان کرے تو وہ ذلیل ہے، تو جن نے رسول اللہ نو تکلیف دیتی ہوئے، جن نے حضور دے خاندان نو خون دے اندر لت پت کیتا ہوئے، تو پھر وہ سمجھے کہ شاید میں کامیاب ہاں، نہ، دنیا دے اندر اللہ تعالیٰ نے اینا لوکاں نو باعث عبرت بنایا ہے، آنے والے لوکاں نو پتہ چل جائے اے او لوگ نے جنہ نے آل رسول دے ظلم کیتا ہے۔ اور فرمایا کہ زکریا علیہ السلام جنہ نے اونا تے ظلم کیتا ہے، فرمایا 70,000 بندے نو اللہ تعالیٰ نے قتل کیتا ہے، 70,000 بندے نو اللہ نے قتل کیتا ہے۔ تو فرمایا حبیب جڑا تیرے نواسے دا قاتل ہے، تیرے نواسے دے قتل دے بدلے 70,000 نہیں، 70,000 پلس 70,000 اینے بندے اسی قتل کرواواں گا۔
گرامی کے حضرات، وہ لوگ باعث عبرت بنے، چند سالوں تو بعد یزید نام نہاد کتے دی موت مر چکے ہیں۔ ہن وہ لوگ جڑے سمجھتے رہے کہ جناب شاید سانو وزارت ملے گی، سانو جناب والا پوری زندگی دولت دی ریل پہ لوئے گی، لیکن گرامی کے حضرات خولی بن یزید اے وہ بندہ ہے کہ جنہیں رسول کریم دے شہزادے امام عالی مقام دے گلے مبارک نو جدا کیتا ہے۔ او گلے کہ جنہوں رسول کریم چومدے رہے، یہ انجام کی ہوا ہے۔ صدر الفاضل نعیم الدین مراد آبادی فرماندے نے مختار نے اعلان کیتا کہ جڑا بندہ خولی بن یزید نو لبے گا انہوں فلانا فلانا انعام دیتا جائے گا۔ بڑے بڑے لوگ تیار ہوئے کہ اسی یہ کام کریں گے، ایتھے تک کہ مختار دے سامنے جو لیاندا گیا جناب انہوں نے کہا جی یہ سر کٹو، یہ فخر نال کہندا میں تے امام علی مقام دا سر لایا، مینوں انعام دیتا جائے۔ انہوں نے کہا میرے سامنے دا سر لاؤ۔ سر لایا گیا، اے دے ہاتھ کٹوائے گئے، اے دے پیر کٹوائے گئے، ہاتھ پیر کٹن تو بعد اس بندے دی لاش نو جلا دیتا گیا۔ یہ وہ لوگ نے کہ جنہوں نے امام علی مقام، امام عرش مقام انہاں دے ظلم دی اخیر کی تھی۔ اور گرامی کے حضرات، حضرت امام علی مقام دا سر مبارک ایک بندے نے لے کے نہ تے اپنے گھوڑے دے اگے بنیا، گھوڑے دے گل چ لٹکایا امام علی مقام دا۔ چند دنوں تو بعد بندہ بڑا سونا سی، چہرہ بڑا جناب جوان، چٹا گورا رنگ۔ کچھ دن گزرے تے اے بندے دا چہرہ بالکل کالا سیاہ ہو گیا۔ لوکی کہنے لگے یار تیرا رنگ بڑا چٹا ہے، تو بڑا سینو جمیل دے تے تیرے رنگ نو کی ہو گیا؟ کہنے لگا گل کوئی نہیں، جس دن دا میں نے امام حسین پاک دا سر میں اپنے گھوڑے نہ بنے نا اگے، رات نو دو بندے آندے نے تے ایک بندہ ادھروں مینوں پھڑدا تے ایک بندہ اینوں ادھروں پھڑدا ہے۔ بندے اتنے مضبوط نے میں چھڑا نہیں سکدا، کہندے نے ایک اگ کول کھڑ دیندے مینوں اگ دا سیک دواندے نے، اگ دا سیک دواندے نے تے پھر مینوں کڑا لیندے نے۔ کہنے لگا اس دن روز ہی میرا ہوندا کہ چنگا سیکا لگدا ہے تے پھر مینوں لاندے نے۔ کہندا میں سیک برداشت نہیں کر سکدا، ایسے اپنی مصیبت دے اندر روزانہ کر کے ایسے مصیبت دے اندر موت دے منہ پہنچ چکے ہیں۔ پھر کچھ بندے بیٹھے گلاں کر رہے سن کہ جناب جڑے بندیاں نے امام حسین دے قتل شریک ہوئے، کسے نہ کسے عذاب چ گرفتار ہوئے نے، تے مینوں تو کچھ نہیں ہویا، ممی بھی تھا۔ آپس اندر گپاں لا رہے نے کہ جڑا بندہ امام حسین دے قتل وچ شریک ہے نا وہ پھس گئے نے بندے سارے، لیکن مینوں تو کچھ نہیں ہویا۔ اینی دیر ہوئی تے دیوے دی لو پھڑ پھڑائی، یعنی کہ دیوا بجھے لگا ہے، تے اے بندہ دیوا صحیح کرن لی اٹھیا ہے، دیوا صحیح کرنے لگا، ایک سیکنڈ آگ نے پکڑیا اور فوراً ہی کولا کر چھڑے۔ وہ لوگ جڑے امام علی مقام دے قتل شریک ہوئے، جنہاں نے کوشش کی تھی، جڑے قتل شریک نہیں لیکن اس گل تے راضی سن کہ جے مینوں موقع ملدا تے میں امام علی مقام دے قتل شریک ہوندا، انہاں دی اولاداں مر گئیاں، ذلیل ہوئے، کتے دی موت تو زیادہ مردود ہو کے دنیا تو واصل فی النار ہوئے۔ امام فرماندے او بندہ کہ جڑا شمر
خبیث اور شمرلین اور پھر عمر بن سعد، اے وہ بندہ کہ جنہیں سب تو پہلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت پاک دے اتے تیر چلایا تے کہن پتہ کی لگا، کہہ لگا جی اے سارے لوگ کی گواہ رہے ہو، اہل بیت پہلا تیر میں چلایا۔ چند سالہ تو بعد جناب چھپ گیا، انہوں نے کہا جی عمر سعد نہیں لبدا پیا کتے ہے؟ گھر گئے تے او دا منڈا ملیا، منڈا دربار چایا، او دا نام ہی حفص، تو درباری پوچھے لگا حفص تیرے ابا کتھے؟ کہنے لگا ابے ہونی لک گئے نے آج کل۔ ابے ہونی کی نے؟ فرار نے، ابے ہونی چھپے ہوئے نے۔ کہنے لگا جدوں امام علی مقام نو قتل کیتا سی ادوں تو تیرا پیو بڑا اگے اگے سی، تے ہن تیرا پیو کیوں چھپ گیا ہے؟ اینو لیانا دربار چ، نال اس بندے نے فوج بھیجی، انہوں نے کہا جی عمر بن سعد نو بھی تلاش کیتا جائے۔ جدوں انہوں تلاش کیتا ہے تے مار کے نا انہوں نے قتل کر کے تے دربار چ سر پیش کیتا ہے۔ انہوں نے کہا پچھانا کیتا سر؟ تھیلے جو باہر کڈیا تے کہندا انا للہ و انا الیہ راجعون۔ کہنے لگا ہے تے میرے ابے دا سر ہے۔ انہوں نے کہا اے دا بھی سر لاؤ۔ او دے منڈے دا عمر بن سعد دے پتر دا بھی حفص دا سر اتار تے دوجا سر امام علی مقام دے پتر دا مقابلہ ہے، لیکن یہ برابر نہیں ہو سکتے۔ اور ابن زیاد سب تو زیادہ فتنہ پرور بندہ، ابن زیاد کارستانیاں نے کیتیاں نے، ٹھیک 6 سال تو بعد جتھے امام علی مقام دا سر پیا سی اسے جگہ تے اس بندے دا سر پیا سی۔ ترمذی شریف کے اندر حدیث پاک ہے کہ جدو یہ سر اس دربار کے لے آگے رکھیا گیا، شور مچ گیا، آ گیا آ گیا آ گیا۔ انہیں کی آیا؟ سیاہ رنگ دا سپ آیا، ابن زیاد دیاں ناساں وچوں وڑیا ہے۔ سب تو زیادہ ظلم دی داستان رقم کرنے والا ابن زیاد ایتھوں وڑیا، منہ چوں نکلے، پھر گیا، پھر کنی مرتبہ کر کر کے جناب والا اے لوگ ذلیل اور خوار ہو گئے۔ حضرت امام علی مقام، امام عرش مقام، امام حسین ابن علی، آپ دی عظمت حضرت سلیمان بن عامش فرماندے نے، کوفی نے، تابعی نے، کہندے نے کہ جناب جڑے بندے کسے بھی طرز دے نال امام علی مقام دے قتل چ مصروف رہے یا داخل تے نہیں ہوئے انہاں دی فوج، دلوں راضی سن، ہر بندہ کتے تو زیادہ موت سس مریا۔ وہ بندہ کہ جہاں نا جس بندے نے حضرت امام علی مقام آپ دے بیٹے عبداللہ المعروف علی اصغر انہوں نے شہید کیتا سی نا، ایڈے شدت دے عذاب چ گرفتار ہے، پیڑ دے وچ اگ بالدی سی، اینی پیاس 6-7 کڑے ستواں نے شربت نہ بڑھا کے پلائے جاندے، پھر کہندا ہائے اتش اتش اتش۔ ایک عذاب ہے تے پچھلی سائڈ دی کمر پیٹھ ساری اینی سردی لگتی دے او دے پیچھے اگ بالی جاندی، پیڑ وچ اگ، ہائے پانی تے پچھلی سائڈ دے اوتے اگ بالی جاندی کہ مینوں سردی بڑی لگتی ہے۔ اس بیماری چ مبتلا ہے، کنے بندے او دے شربت بنان واسطے تیار رہندے، حتیٰ کہ 6-7 مٹکے پی جاندا، اس سے بیماری دے اندر پانی پی کے، شربت پی کے او دا پیٹ پھٹ گیا اور ایسے بیماری وچ پھر نار ہو گیا۔ حضرت سلیمان بن عامش فرماندے نے
کہ ایک دن میں طواف کعبہ کر رہا ہوں تو ایک بندہ بڑی شدت گریہ ازاری نہ رو رہا ہے، کہنے لگا یا اللہ مینوں معاف کر دے، یا اللہ مینوں بخش دے، یا اللہ مینوں بخش دے۔ تو پھر پتہ کیا آندا، یا اللہ مینوں پتہ ہے تو مینوں بخشنا نہیں، تو نالے آندا یا اللہ میری بخشش کر دے، یا اللہ میرے تے رحم کر دے، تو نال خود ہی کہندا یا اللہ مینوں پتہ ہے تو میری بخشش نہیں کرنی، مینوں پتہ یا اللہ تو مینوں بخشنا نہیں۔ سلیمان بن عامش کہنے میں طواف تو فارغ ہویا، میں نوجوان دے کول گیا، اوے بندیا تیرے کنے گناہ نے؟ پانی دے قطریاں تو زیادہ گناہ نے، کہندا اس تو بھی وڈا ہے۔ ان کا سمندر دے قطریاں تو زیادہ گناہ نے، کہنے لگا اس تو بھی وڈا گناہ ہے میرا۔ کہنے لگا درخت دے پتیاں تو زیادہ تیرے گناہ نے، کہندا جڑا میرا گناہ ہے اس تو بھی زیادہ وڈا ہے۔ وہ میں کیا تے بڑے بڑے لوکاں نو اللہ بخش دیندا ہے، تو تے کعبے آیا نا، ایتھے تے بڑے بڑے بندیاں دی بخشش ہو جاندی ہے۔ خلوص نیت دے نال اللہ کو دعا مانگ، ہو سکتا تیرا گناہ بخشا جائے۔ کہنے لگا میرا گناہ ایڈا وڈا ہے، مینوں بخشش دی امید کوئی نہیں۔ سلیمان بن عامش کہنے لگے میں کیا بندے خدا اللہ کو اس نیت نال اپنے گناہاں دی معافی مانگ، اللہ تیرے گناہ معاف کر دے۔ کہنے لگا منگاں گا میں ضرور، لیکن مینوں امید نہیں معافی ملے۔ کہ یار کہنے لگے نے انہوں میں سیر تے لے گیا، میں کہو بندے مینوں اپنا گناہ دس کی کیتا ہے؟ کہنے لگا میں او لوگ جڑے امام علی مقام دے سر مبارک نو لے کے یزید دے دربار چاہے نے نا، انہاں بندیاں وچوں میں بھی ایک بندہ ہے۔ تو کہنے لگا جتھے یزید دا بیڈ روم ہے او دے نال دا کمرہ ہے، رات دا ویلا ہوئے تو کہنے لگا یزید دی بیوی اٹھی حیران رہ گئی، جتھے امام علی مقام دا سر مبارک جڑے صندوق وچ رکھے اوتھوں لے کے آسمانہ تک نور دے جلوے نظر آ رہے نے تے نوری نوری پرندے نظر آ رہے نے۔ بیوی ڈر گئی، جا کے کہنے لگی ایک ہی گل ہے، ان کا پریشان ہونے دی لوڑ نہیں، میں ایدا کچھ کرنا ہے۔ کہنے لگا 70 بندے ساسی، انہاں لیا کے انہوں نے کہا جناب باہر جاؤ، سبز رنگ دے خیمہ کپڑے دا خیمہ بنیا تے او دے وچ جا کے اے جڑاں دا سر رکھ دیو۔ کہنے لگا 70 بندے اسی جا کے امام علی مقام دا سر ہوتے رکھے، 70 بندے آرام کرن لگے، انہاں 17 بندہ جو میں ایک بندہ ہے۔ کہنے لگا میں جاگنا پیا، کہنے اینی گل ہوئی، تھوڑی جی وقت گزرے آسمان بدل بالکل زمین دے قریب آ گئے نے، ایک نورانی مخلوق آئی ہے، انہاں کرسیاں لا چھڑیاں نے تے بدل قریب آیا، انہاں وچوں نورانی چہرے والی مخلوق نکلی ہے، ایک حسین و جمیل بندہ نکلے، بڑے نوار و تجلیات مشاہدے کرنیاں بھئی آنے والے کے آنے والے مبارک ہوئے، اے جناب حضرت آدم تشریف لے آؤ۔ کہنے لگے حضرت آدم علیہ السلام تشریف لے آئے تے آ کے نا امام علی مقام دا سر مبارک اٹھایا تے سر نو چومے آکھیا اے بقیت صالحین، او صالحین زندگی گزارن والے تینوں مبارک ہوئے، تو صبر کیتا ہے تے پتر کامیاب ہو گئے۔ کہنے لگے نے کرسی لگ گئی ہے، آدم علیہ السلام تشریف لائے، فرمانے نے پھر تھوڑا جا وقت گزریا، حضرت نوح علیہ السلام آئے، انہوں نے آ کے سر نو چومے تو پھر انہوں نے کچھ کلمات پڑھے نے، انہوں نے کہا تسی زندہ رہے ہوتے عظمت والے، دنیا تو گئے ہوتے عظمت والے، ان قریب اللہ تعالیٰ تہانوں اجر عظیم عطا فرمانے والا ہے۔ کہنے لگے نے پھر تیسری آواز آئی، پھر بدل زمین دے قریب آ گیا، پھر ایک نبی تشریف لے آنے والے نے آواز دیتی اے عیسیٰ روح اللہ مبارک ہوئے تشریف لے آؤ۔ عیسیٰ روح لائے، اللہ دے نبی عیسیٰ روح لائے، آن کے انہوں نے سر مبارک نو چومے، کہنے لگا پھر بدل قریب آ گیا ہے، پھر بدل اتنا قریب آیا، آنے والے پکار اٹھے اے نبیوں دے سردار تشریف لے کے آؤ نا۔ امام الانبیاء تشریف لے کے آئے، صرف امام الانبیاء خود نہیں آئے، حضرت مولا حسن بھی کول نے، سیدہ فاطمہ بھی کول نے، تو سرکار گئے نے جا کے سر مبارک نو چومے، سیدہ فاطمہ بھی رو رہی نے، امام حسن مجتبیٰ بھی رو رہے نے، آدم علیہ السلام اپنی جگہ تو اٹھے نے،
جا کے انہاں لفظاں نال سلام پیش کیتا ہے تے حضور نو تحیت پیش کیتی ہے السلام علی والد الطیبی تواڈے تے سلام ہوے پکیدہ پتر السلام علی یا خلق الطیب مخلوق وچوں سب تو زیادہ پکیدہ طیب تواڈے تے سلام ہوئے اعظم اللہ اجرکا اللہ تانوں اجر دے فرمایا احسن الغراف ابن رسول اللہ اے اللہ دے حبیب تانوں اللہ اجر بھی عطا فرماوے اینا لفظاں نال آدم علیہ السلام پھر نوح علیہ السلام نے سرکار دی بارگاہ وچ تعزیت پیش کیتی یا رسول اللہ تہاڈا بیٹا ہے بڑے ظلم دے نال شہید کیتا گیا ہے میں تعزیت پیش کرنا ہے موسیٰ کلیم اللہ نے بھی تعزیت پیش کی تھی جناب عیسیٰ روح اللہ نے بھی تعزیت پیش کی تھی تے ایسے دوران بدلاں والا فرشتہ رسول کریم دی بارگاہ جا دو یا رسول اللہ میں بدلاں والا فرشتہ منو تسی آرڈر کرو ایک آن دے اندر اے جڑے بندے ستے نے نا حضور انہاں نوں میں ختم کر دے منو حکم کرو فرمایا اے ضرورت نہیں پھر پہاڑا والا فرشتہ پھر بدلہ والا فرشتہ سارے آن کے تعزیت پیش کی ہے یا رسول اللہ سانو اللہ نے حکم دیتا ہے جو تسی کہنا سی کرنا ہے تسی اشارہ کرو تواڈے منکر نست و نابود ہو جان فرمایا نہیں امام حسن مجتبی کہنے لگا میں جاگ رہے ہیں امام حسن مجتبی نے اشارہ کیتا نانا جی اے وہ بندے نے جڑے میرے ویر امام حسین دا سر لے کے آئے نے انہاں نوں ہلاک کر دیتا جائے امام الانبیاء فرمان لگے فرشتے ادھر آ یا تو حکم ہوئے فرمایا اے جڑے 70 بندے نے میرے پتر دے قتل دے مقابلے چ انہاں نوں قتل کر دیتا جائے ایک کان دے اندر فرشتے نے سارے قتل کر چھڑے اے بندہ کہنا میں سارا کچھ دیکھ لیا باقی میرے وہ یار بیلی جڑے فوج دے اندر موجود سن سارے قتل ہو گئے تے میں بھج کے اگے سرکار دے قدماں ول پاسے آ گیا میں کہا یا رسول اللہ میں تے تہاڈا غلام ہاں یا رسول اللہ میں تے تہاڈا کلمہ پڑھن والا ہاں فرمایا اینو بھی ذبح کر دیتا جائے کہنے لگا یا رسول اللہ مینوں بچاؤ یا رسول اللہ تہاڈا کلمہ پڑھنے والا میری بخشش کی دی جائے مینوں بچا دیتا جائے سرکار فرما لگے اے جڑا میرا نواسا ہے انہاں دا سر لیانے والے وچ تو ہی شامل ہے کہنے لگا جی میں شامل ہاں یا رسول اللہ مینوں معافی دے دیو کہنے لگا سرکار نے نا اے کندیاں دے درمیان موڈیاں دے ہاتھ پا کے نا مینوں دھکا دے کے سٹیا فرمایا اللہ تینوں نہ بخشے اوے اللہ تیرے اتے رام نہ کرے تے تیریاں جڑیاں ہڈیاں نے نا دوزخ وچ سڑن ہڈیاں بھی دوزخ وچ سڑن تے تیرے تے اللہ رحم بھی نہ کرے کہنے لگا میری جان چھٹ گئی ہے مینوں قتل نہیں کیتا فرشتے نے لیکن سرکار نے نا اینی گل کہہ کہ اللہ تے رحم نہ کرے اللہ تینوں بخشش نہ کرے تے اللہ تیریاں ہڈیاں نو دوزخ وچ ساڑے مینوں دھکا دیتا ہے سرکار نے کہنے لگا اس دن تو بعد میں بڑی توبہ کیتی ہے ایتھے تک میں کعبے بھی آ گیا میں کہا یا اللہ مینوں معاف کر تے نالے خود ہی آندا یا اللہ مینوں پتہ تو مینوں معاف نہیں کرنا سلیمان بن عامر فرماندے نے میں کیا کمینے دفع ہو جا دور ہو جا تیری وجہ تو میں عذاب سے گرفتار نہ ہو جا جنوں سرکار نے رد چھڈیا اونوں اللہ دی بارگاہ وچ پناہ نہیں مل سکتی فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ فرمایا وہ لوگ جڑے تکلیف دیندے نے اللہ نو تے او دے رسول نو فرمایا لعنہم اللہ فی الدنیا والآخرہ انہاں بندیاں تے دنیا دے اتے اللہ دی بھی لعنت فی دنیا دنیا دے اندر فرمایا آخرت دے اندر اللہ تعالیٰ نے انہاں بندیاں واسطے بہت وڈا عذاب تیار کر رکھا ہے یہ تے دنیا ہی نا یہ لوگ سمجھتے رہے کہ شاید ساری زندگی اسی عیش و عشرت دے اندر گرفتار ہوواں گے ٹھیک 6 سال تو بعد جتھے امام حسین دا سر پیا سی نا ابن زیاد دے دربار اسے دربار دے وچ ابن زیاد دا سر پیا شمر خولی عمر بن شبی سارے ذلیل ہو گئے
ایتھے تک کہ انہاں لوکاں نو قبراں دے وچوں کڈ کڈ کے شہرائے عام تے جلا دیتا گیا، سر کٹ دیتے گئے، پیر کٹ دیتے گئے، ایتھے تک کہ انہاں نو جناب والا سڑکاں دے اوتے انہاں دی لاشیں جلائے گئے۔ اگر کسی عام بندے تے ظلم کیتا جائے نا پھر وہ بھی ظلم ہے، تے پھر آل رسول دے اوتے، خون رسول دے اوتے کہ جنہاں نو نسبت رسول اللہ حاصل ہے۔ فرمایا زکریا علیہ السلام دے قتل دے بدلے 70,000 بندیاں نو اللہ نے قتل کیتا ہے۔ فرمایا حبیب تواڈے شہزادے دے قتل دے مقابلے 70,000 پلس 70,000 بندہ قتل کرواواں گے۔ تے جڑا خون رسول ہوئے، رسول اللہ دی آل ہوئے، جنہ لوکاں نے آل رسول تے ظلم کیتا ہے، اے سمجھ دے رہے کہ ساری زندگی جناب اسی مال کھاواں گے، وزارتاں ہر طرح دی آسائشاں سانو رہن گیاں۔ 2-3 سالہ تو بعد اتنا ذلیل ہوئے، آسمان اور زمین انہاں لوکاں کو پناہ مانگ دے۔ شمر اے وہ خبیث ہے کہ جنہیں امام علی مقام دی چھاتی تے چڑھ کے بے غیرتی کی تھی، وہ بندہ کہ جنہیں حضرت امام مسلم انہوں کا بیٹے نے نام ہے حضرت عبداللہ، کہنا سی کہ میں عبداللہ دے متھے تے تیر ماریا تے پھر جو تیر ماریا نے ہاتھ دے اتے تیر وج کے تے ہاتھ بھی اندر چلا گیا، مینوں تے کچھ نہیں ہویا۔ اینے ظلم کرنے والے تے پھر اینے عذابہ چ گرفتار ہوئے۔ ابن عیانہ کہنے نے کہ 2 بندے کے جڑے امام علی مقام دے قتل دے وچ شریک سن، قتل وچ شریک سن، قالت فاما احدهما فقالا ذکرہ حتی کانا یل، انہاں وچوں ایک بندہ ویکھیا کہ او دی شرمگاہ ایڈی لمبی ہو گئی کہ پورے جسم تے والدہ سی۔ کڈا بڑا عذاب دے اندر گرفتار ہے، اپنی شرمگاہ اپنے پورے جسم نال مالدا سی۔ تے دوجا جڑا بندہ حتیٰ کہ اینی پیاس لگ دی کہ دنیا جہانا دے پانی جانا، چھپڑی لبنی پانی پینا، گندا بھی پی جانا، جتھے بھی پانی لبنا پی جانا، لیکن انہاں دی پیاس نہیں سی بجھدی۔ کیوں؟ اے او لوگ نے کہ جنہاں نے آل بیت پاک دے اوتے پانی بند کیتا، جنہاں نے ظلم کیتا، جنہاں نے زیادتی کیتی، لیکن اے سمجھدے سن کہ معاذ اللہ اہل بیت دا خاندان رسالت اجاڑ چھڑیا ہے، اے اجڑ گئے، امام حسین دا نام ختم ہو گیا ہے۔ لیکن گرامی کے حضرات آج بھی امام پاک دا نام زندہ ہے، آج بھی حسین ابن علی دی آل پاک ہر جگہ تے موجود۔ امام فرماندے نے کہ ایک بندے نے سورت تفسیر لکھنی شروع کی تھی، تے لکھ دیا انہوں نے کہا جی پہلے میں وزٹ کراں گا تے پھر میں تفسیر لکھاں گا۔ انا آتینا کل کوثر دی تفسیر لکھنی، کہنے لگا میں وزٹ کیتا ہے، کہندا بڑے بڑے پنڈ میں پھرے، میں بڑے بندیاں کو پوچھیا ہوئے ایتھے کو خولی دا رشتہ دار، سنان دا رشتہ دار، عمر بن سعد دا تعلق رکھن والا کو بندہ ہے وے؟ انہوں نے کہا کسے بندے نے نہیں کیا کہ میں خولی دا رشتہ دار ہاں، میں فلانے دا رشتہ دار ہاں، میں فلانے دا رشتہ دار ہاں۔ انہوں نے کہا شاید ہی کوئی ایک ایسا پنڈ مینوں ملے جتوں پوچھا ہوئے ایتھے حسین ابن علی دا کیوں آل رہندی ہے؟ کہندا ہر پنڈ وچ مینوں امام حسین اور امام حسن دی آل اولاد نظر آ گئی، لیکن اہل بیت تے ظلم کرنے والے، زیادتی کرنے والے، جبر کرنے والے مٹ گئے، لیکن امام علی مقام دا نام آج بھی زندہ ہے کہ قیامت تک امام علی مقام دا نام زندہ رہے گا۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔